اج دے ٹک ٹاکراں نوں وی پیغام دواں گا، اوے نوجوان اگر اللہ نے تینوں فیم دتا ہے، اس فیم نو دین والے پاسے لے کے آ، اس فیم نو اللہ دے دین والے پاسے صرف کر، اپنی ویڈیوز دے پیچھے میوزک نہ لایا کر، اپنے ویڈیوز دے پیچھے گانے نہ لایا کر، اے نہ کھیا کر میری ویڈیو نو انے لاکھ ویو پے نے، اے نہ کھیا کر میری ویڈیو فاری تے گئی ہے، اے نہ کیا کر میری ویڈیو ٹاپ ٹرینڈ بن گئی ہے، او چلے آئے سوچیا کر تیری ویڈیو تینے گواہ بن گئے نے، تیری ویڈیو تینے لوگ گواہ بن گئے نے، کل قیامت دے دن اگر تو انکار کر بھی دیتا لوگاں نے تیرے بارے گواہی دینی ہے۔ اللہ دے ٹک ٹاک تینے گانے شیئر کیتے، اللہ نے انیاں ویڈیو لائیاں، اللہ نے انہیں غلط کام کیتے، اوے ٹک ٹاک رو آج تو انوی پیغام دینا چاہنا وا، اگر اپنی آخرت سنوارنا چاہندے جے اپنی ویڈیو بنا ضرور بنا، لیکن گانیاں والیاں نہ بنایا کر، میوزک والیاں نہ بنایا کر، ساز والیاں نہ بنایا کر، گانیاں دیاں رنگ ٹونہ لان والے آ، او موبی ٹیون گانیاں دی لان والے آ، او اپنی رنگ ٹون گانیاں دی لان والے آ، او گانیاں دے سٹیٹس لان والے آ، او فلمہ ڈرامیاں نو سوشل میڈیا تے شیئر کرن والے آ، اکالی صلاة و سلام فرما دینے کل قیامت دا دن ہوئے گا، اللہ اس بندے نو کدی بھی معاف نہیں کرے گا جس بندے نے اپنے گناہ دی تشہیر کیتی ہوئے گی۔